Bismillahirrahmanirrahim. La havle ve la kuvvete illa billahil aliyyil azim. Elhamdülillahi rabbil alemin. Esselatu vesselamu ala eşrefil enbiyai vel mursalin. Seyyidina ve nebiyyena ve şefiye zunubina ve mevlana bil kasimi Muhammed. Esselatu vesselamu ala teybine tahirin el masumin el mazlumin. Amma ba'd, qala el mehdi aleyhisselam, inna li fi ibneti rasulillah usvatun hasene. Salavat. Ayam çi şuru gatsan vül ayami Fatimiye. İnşallah muhtasarni karo ki matalib tayi buzurgvarın hizmetes mazan arz. Umid çi ki tuhi ti tiyu tavajjuh ta ki pannisi vaktas andar karo ki matalib khatam karnich kooshish akslat akbar to Allahumma salli ala Muhammad wa ali Muhammad. Bahim hujjati khuda İmamul Asr çi fermavan inna li fi ibneti Resulullah usvatun hasene. Meni khatri yos rol model çi soçi Resul-i Ekrem sallallahu aleyhi ve aleyhi ve sellem sınzkur Hazreti Fatimatu Zahra salamullahi aleyha. Yemsatan ye rol model beniye ekis masum sin khatre tamam yimzante gayr masum chi ind khatr chi badarje awlai role model. Chunki Quran chu farmawan ke zaraballahu masalan lillazina amanu imra'ata firaun basa chus tuhindi khatri ak misal darwaqi karar divan ak role model karar divan kus Firavunsuz şerike hayat. Firavunsuz şerike hayat. İçen fakat masturatın hindi khatri Hazreti Zahra role model kiyen. İçi sayr nihid khadr. Çahi merd esin, çahi zeyn esin. İmsatan Kur'an farmavan çö zarraballahu masalan lillezina amanu imrata firavun ki çö rol model lillezina amanu yimav imanu. İman enin man çö zeyndi, iman enin man çö merddi. Çünkü rol model
kimi nigah çiş uçan, isim zaten Hazreti Zahra salamullahi aleyha çu rol model karar divan, eşu foren yivan zananın hindi masi ilmaydı nazar. Eşu tavayı basan zereken ciyi kumanın kudru. Eşini tüm masi il yivini zihnen mazim kamın çı. Merdenin kudru te. Eğer Hazreti Zahra salamullahi aleyhan velayet kudru difa kur. Ye defa ye istikamet yos Cenab-ı Zahra salamullahi aleyhanı için merdanın kadri için zannın kadri için açan ka fark haki çünkü eşi foren ivan hicab eğer espati hicab asti bu çoğu için rol model için merdan ti hicab. Merdan kayda çu din vanan toy çun hijab karun. An merdan kayda çu vanan din toy çun hijab karun. Merdan ti çu hijab. Ak hijab çun merdan sugo mas çupavun. Baki badan için numayiş titkini karin ki biyak geç emis kunat cazıb emis tikeç şarın. Yani emi garzı drakçı ki bir akur gız mekun gatsın ki yiçi beyhicebi yiçi drak pannev ışçuknıcı zemines kun tavan zitke çuk hicab kara masçupavun masturatan çünkü kaşişçes var ya ziyade ye ki mubtala kırıt gona asmaz lehza çu müsna masti karsatı ban pas Hazreti Zahra salamullahi aleyha eğer tüm masayilti yem masturatan set ki marbut çı demen de eğer dikkat karo tatman şu mardı şömil gatsan var yan masayla. Haya Hazreti Zahra salamullahi aleyha sos ki haya ya haya çapakın masturat ne mard çına bir haya Hazreti Zahra çı rol model çaye emsundi haya masturata ne kadar çay emsun diye ayak mı ne kadar merdan ne kadar or baki kaca masayı lihaza yem satan is Hazreti Zahra sen zindagi hind tum so olgu yes rol model sani kadar çay var ya masayı çay lakin cuman kun sari kun gasnı biki magar ak bunyedi masle karba bayan inshallah umid ji ki toy toy utat kun tawajjuh salawat akbar to Allahumma salli ala Muhammad wa suchi ki Hazreti Zahra sizin zindagi manzarna yus mashuq haqiqi o sus parvardigar e alam faqat parvardigar e alam کون شیعه اصن گر از خدا ماشوک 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 اتمنو اگر حضرت زارا پیغمبر رحمت سید عشق اس کران سید اس بیزنه عاشق اس اصلی کس ماشوک اس اصلی کس اگر حضرت زارا امیر المومنین سید عشق اس کران سید اس کیا بزنی خدا چونکه یم شی محدود چه آسان یم چند اصلی معشوق بند کی؟ چند معشوق بند گرس من چه شریک حیات ای چند اصلی معشوق زمین چند اصلی معشوق اولاد چند اصلی معشوق که اولاد چون اصلی معشوق
یمو چیزو مکان چون گرد چن کان چیز چی کیز یم چی سلی ممکن الوجود یم چی سلی محدود یم چی سلی فانی یا شی فانی گچی تات شی پتن کل زندگی گزارین اگر اللہ تعالیٰ سندی اجازت سید آشیس تیل چھس کان اجر اگر تیم سید اجازت ورائی کان چیز کری تیل چھس زندگی تبات کان شیطی نیتون کیزی انسان گو عاشق فرض کرو انسان جو عاشق انسان شو خاندر آسا معشوق چھے مس کان ایم دیتی ہوئی معشوقہ قرار ایم اس معشوقہ سن کھتری چھو تمام حدود الہی کراس کران ایچن شریع حدودن ریایت کران کاندر چھو آسان تمام حدود الہی چھو کراس گتان یعنی کراس مطلب گو ای پروردگار چھو چکن سون میون معشوق کیا میون معشوق چھے قوس زین که زین میکنم سیده کرده سیلیم چه دو بود اسراف مکر خدای میدوم نمیشه اسراف که زین میشه پنیس ماشوک از هاون چه دو بود رکس مکر میان باند من نتنه ای که زین میشه پنیس ماشوک از هاون چه دو بود محرم تا نامحرم مگچن یک جا میان جمع کرید محرم تا نامحرم که زین میشه پنیس بس معشوق کشی چیزی ہے یلی امیس معشوق کس نشواتان چوک پرت کا مادی شی مادی شی اس مادود چھ اگر چاہت سیت عشق کرکی عشق چھ اتی فنا گسا اچھن زیادہ ٹائم نیرا یورپس من شو ایک اس ملک اسمد البتہ یہ چھنی یاد کت ملک اسمد اچ مجسمہ اگ بنیت مجسمہ اگ بنیت ات مجسمس من شو تصویر اگ بنیت زینی ہنس تے تے مرد سنس تے مگر بوت شو زینی یوکن کرت مردس یوکن کرت ایک کو نک سوال یہ سی مجسم ایمی ٹائپ اگ بنیت چھ یہ کیا میسج اچھو یہ کیا مسیج ہے دیوان دبنس یہ چھو افلاطون سن قول افلاطون چھو منن مادی شی یت سیتن چھ پنن وقت گزارک پنن ٹائم گزارک یمی خطر پنن حاصل کرن خطر پنن وقت دک پت یل سو شی حاصل چھ گژھان پچھے یک دم نفرت پودے گسان یا سو عشق چھن روزار سو عشق چھن مرار یہ تاہی کھاندر چھو آسان تاہی کیا چھتے ہیں گنڈے چھو آسان پچھے نزدیک چھو آتان چہل پہل ہو یہ ساتنا مسا ہا سا ہم رک گیا نم رک گیا مکان آوا سجان ہم آیا انر بانڈ آیا ہم آیا گیون ویل آیا رکاس آیا ڈانسر آیا گپن پیا کٹ پیا کوئنٹل وید پیا کمی پیا ونی ما پیو کان ہما پیو یہ ما زبردست چہل پہل چا آسان چاہز گئی رکھ سیتی آتان دیش چہل پہل وید کٹ مارا ہم مارا نم مارا لیکن کیم مت پات کیا از گسانات سرد گسان عشق یلی سرد عشق چو گسان یم باز دبان خدای آئی سوزت اولاد کیا جی سرد گئی نا سرد گئی نا وچی دبان خدای آئی سوزت اولاد کیا جی یم پت گچو ویس کیا جی اشنی یتیت رود ویکی وگوز بدل آسن یم سید ایسی شکر ہو جی پت اولاد یلی آخی مان پت دبان بیاک سوزت کیا جی چون تڑپ چھ ہوچ مکلان وار پتی لی بچ ہور یور کھسان چھو یہ عشق چھو تی دفن گسان پت چھ دبان گس دفع چھت میں رچے مک مر چھت نے کان مکانہ بناوار زبردست وری وادن چھو دو جہد کران کان ملازم بچار پور عمری آسان کیا بناوار
مکان پتہ ییٚلہِ مکانس منٛز اژان دوستن رشتہٕ دارن سارنٕے کران دعوت ییٚلہِ مکانس منٛز اژان بڑٕ خوشی آسان أمِس ہاوان یہِ گوٚو مےٚ یہِ کمرٕ یہِ گوٚو مےٚ یہِ کمرٕ یہِ چھُم تھوٚومُت یہِ سٲلِم کینٛہہ مُتا گژھان یہِ دپان یتھ یِمن لبہٕ یِوان أمِس کھیٚنہِ واے بِکاز چوٗنٛکہِ یہِ چھُ محدوٗد شے محدوٗد شے سۭتۍ کوٚرُتھ ژےٚ محبت تیوٗتاہ ژےٚ مشروتن پروردِگارِ ژےٚ اوسُے نہٕ یا معشوٗق معشوٗق اوس خۄدا سُہ کوٚر تن فراموش سرد گوٚوکھ ٹھنٛڈٕ گوٚوکھ ٹھنٛڈٕ گوٚوکھ کٲنٛسہِ آسان گٲڑۍ اَنٕنۍ زبردست آسان اَتھ سۭتۍ ییٚلہِ گٲڑۍ اَنان گرِ نیران أمِس مِٹھٲے چھکان اَتھ ہُہ چھکان ییٚلہِ مُبارک چھُ ہُہ چھُ بوٗزُن ژےٚ چھے گٲڑۍ أنۍ مٕژ اَرے گۄڈنِکٮ۪ن دۄہن گژھان اَتھ صفٲیی کران اَتھ ما روٗد کُنہِ جایہِ کینٛہہ ما روٗد ہُہ کران سٲلِم معشوٗقا معشوٗق چھَس نہ عشق چھُنا أتھۍ سۭتۍ زِل ما ووت کُنہِ جایہِ کینٛہہ ما گوٚمُت پان ماران ہے کینٛہہ مُت تہٕ پَتہٕ نہٕ تَتھ نہٕ بَنان چھَلَن وول تہِ تَتھ ژھان لِچھِ وَسہٕ منٛز کیوں چوٗنٛکہِ یہِ چھُ مٲدی شے یۄس شے تہِ دُنیاہَس منٛز یَتھ پٮ۪ٹھ اِنسان پَنٕنۍ لایف زِندگی بَسر کران چھُ یہِ چھُ سٲلِم محدوٗد اور یہِ چھُ سٲلِم فانی کُلُ مَن علیہا فانی فانی شے کے پیچھے کس نے کہا ہے زٔمیٖنا دوران زٔمیٖن ہے کاش مےٚ لال چوکَس منٛز آسہِ ہے زٔمیٖنا ہا گژھان کامیاب کانٛہہ نفرا ہٮ۪وان کَنالا پَتہٕ دَپان مےٚ چھُنہ لال چوکَس منٛز ییٚلہِ واتان واتان کیٚنٛہہ مُت تہٕ پَتہٕ آسان ییٚلہِ أمِس کُن تراوان أمِس تہِ آسان کیٛاہ کیوٗت دٔلیٖل ژےٚ راتھ اوسُکھ بَڑٕ خوشی وَنان مےٚ چھُ لال چوکَس منٛز پَتہٕ زٔمیٖن دِوان جواب دَپان وۄنۍ گٔژھ بِلڈِنٛگ آسٕنۍ پَتہٕ سُہ بِلڈِنٛگ دِوان جواب دَپان وۄنۍ گٔژھ بَدَل کینٛہہ سُہ دِوان جواب یُس تہِ شے سۭتۍ تُہۍ محبت کٔرِو یِم چھِ سٲلِم خستہٕ کران اِنسانَس چوٗنٛکہِ یِم چھِ نابوٗد گژھان مکان مکان وۄنۍ رٔتی نہٕ کہِ یہِ گژھِ پرانہِ تہٕ مۄکلہِ گٲڑۍ یہِ پرانہِ تہٕ مۄکلہِ بیٛاکھ چیٖز یہِ پرانہِ تہٕ مۄکلہِ زَنان یہِ بٔڑۍ تہٕ مۄکلہِ شوہر یہِ بٔڑۍ تہٕ مۄکلہِ مۄکلہِ سٲلِم مۄکلہِ سٲلِم مۄکلہِ یِمن نوکری والٮ۪ن پرٛژھزیو یِم نوکری چھِنا کران عُمرا چھِ آسان یِم کران کیٛاہ پَران لیکھان راتھ دۄہ جکھان پَتہٕ چھِ اعلان گژھان ہے دَپان پھلٲنۍ نٔبِس درٛاو آرڈر ہے مُبارک چھُے ژےٚ گوٚبرَس یہِ تہِ چھُ آسان بِچار بَڑٕ خۄش کہِ مےٚ حظ درٛاو آرڈر پَتہٕ چھُ گۄڈنِکۍ دۄہ دوٚیمہِ دۄہ بوٗٹَس تہِ پٲلِش ہُہ تہِ پٲلِش پٮ۪نٛٹ تہِ ہُہ تہِ یہِ تہِ موج تہِ پَتہٕ پَتہٕ مول تہِ پَتہٕ پَتہٕ سٲلِم پَتہٕ پَتہٕ گوٚبرِیا ٹھیٖک پٲٹھۍ چھُکھا مَسَن أمِس أنۍ تو چایہِ کَپ أمِس أنۍ تو کینٛہہ کانٛہہ کینٛہہ کالا پَتہٕ گژھان یہِ دَپان بہٕ گژھان مُصیٖبتَس نیوٗ پَتہٕ نہٕ اَتھ بوٗٹَس نہ پٲلشہِ وول کَران پٮ۪نٛٹَس نہٕ کانٛہہ پرٛٮ۪س وول وَنان وۄنۍ واے چوٗنٛکہِ سٲلِم شے چھِنہ مادی یِم چھِنہ سٲلِم خستہٕ کَران یِم چھِنہ سٲلِم نابوٗد گژھان وٲج تَوَے وَنے نَے ژےٚ پَروَردِگارِ عالمیٖنَن بَبا عاشِق بَن میون تَوَے فرمو سعید شودان کہِ خۄدایا ییٚمۍ ژٕ لوٚبُکھ تٔمِس کیٛاہ رو مۄکلیو نہ لیکِن ییٚمِس ژٕ رووُکھ تٔمۍ کیٛاہ لوٚب اَرضی تُم بِل حیاتہِ دُنیا مِنَل آخرا رٲضی گوٚوا رٲضی گوٚوا یَتھ دُنیاہَس أتھۍ پٮ۪ٹھ گوٚوا رٲضی ہَتا عاشِق معشوٗق اوس خۄدا تُہۍ گوٚو أتھۍ پٮ۪ٹھ رٲضی رٔضی تُم یا قۄران أمۍ برٛونٛٹھ آیہِ ییٚتہِ وَنان مالکُم گوٚو کیوٕے اِنسانو گوٚو کیوٕے مُسلمانو مالکُم اِزا قیٖل لُکُم اِنفِرو فی سبیٖلہِ اللہ ہے ؤتھتوا حرکت کٔرۍتوا وَتھتوا یِم سٲلِم چیٖز یِم تۄہہِ دِتِو یِم کٔرۍتو خۄداے سٕنٛدۍ وَتہِ منٛز اَتھ دُنیا منٛز رَتُل یہِ مکان کٔرۍتو خۄداے سٕنٛدۍ خٲطرٕ یہِ شریٖکے حیات بَنٲوِن ؤسیٖل خۄدایَس تانۍ واتنہٕ خٲطرٕ یہِ گٲڑۍ بَنٲوِن ؤسیٖل خۄدایَس تانۍ سٲلِم چیٖز مالکُم گوٚو کیٛاہ تۄہہِ دِتِو یِمے بَنٲیِو معشوٗق پَنُن تۄہہِ ترٛووُن خۄداے نَسٕے رٔضی تُم بِل حیات تہِ دُنیا مِنَل آخرا بَس گوٚو تُہۍ رٲضی أتھۍ پٮ۪ٹھ مۄکلیو فما مطاول حیات دُنیا فِل آخرت اللہ کلیٖل یہِ چھُ
کم یہ چھن کہین یہ تے سالم بیان کر کات مقابل اخرت اس مقابل چھن کہین لیکن اشی بوڑ باسان کیا مغرب اندی تی بوڑ ہوئیت مغربی سسٹم ان بنو یہ دنیا تیوت اج دوب یہ ہے چھ ہدف اج دوب یہ ہے چھ مقصد مگر حضرت زہرا سلام الله علیها یل شب زفاف چوز آسان چز شب زفاف چوز آسان امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام اسوانان یا علی اس وقتو از رات اس کرو اللہ تعالی سر عبادت بکر از تمس ما شوکسز عبادت ما شوکسز عبادت Fatima, sikiz gamgin yat kuşimaz. Me pe kabar yat. Şez, yi niga. Emişi pay. Kandar çu. Lekin yiçin mi maşuk? Hakiki, asli çu kalik. Suyu çu kalik, suyu çu razik, suyu çu alim. Suyu çu hakim. Suyu çu basir. تم ونم علی سنز اطاعت کر تم ونم رسول سنز اطاعت کر عاشق چزم کم سنز تم ونم لہذا فرماما لا تات المخلوق لسکت الخالق مکریو لکن ہنس اطاعت یتمز معشوق حقیقی ناراض مبنے یو کی معشوق پانی مبنے یو کی معشوق پانی لہذا چو حضرت ابراہیم علیہ السلام چو تاریخ اسمز پرمود یہ لی آفتاب کو دمیش میں خدا یہ لی ڈوبیا دمنا یہ کسی میں ان خدا آسل میں ان خدا مڈوی بھی وارینو سوی خدا وارینو سوی معشوق یلی چاند دمنا یو چھمی خدا یلی چاند گب گا دمنا یہ ایک میون خدا ایک نے گب گزیب مجھے دنیا اسمانز انبیاتی چھ بلکر چھ یہ دی سلم چھ فانی اللہ پروردگاری آل لہذا چھو کربلا تے سید شودہ پنس معشوق اس پت پت علی اکبر فدا کران علی اصغر فدا کران عباس فدا کران پن جان فدا کران کیا ہے یہ وصل چمگا سن کے مس معشوق حقیقی معشوق حقیقی اور ایسی یوس پروردگار عالمین اسیش دور آوان چو سچو نو محدود شی دور آوان ایچ محدود شی او سبب پروردگار سی معصیت یمی چی زندان بنان سون گای چی گر سون زندان بنان گای چی گرد سون زندان بنان گای چی نوکری سون زندان بنان گای چی یم چیز بنان یم رکاوڑ بنان چی پروردگار عالمین استائیں بات نکر ہم رکاوٹ بنا جو اگر ہمیں وسیلن ہز نظر کرنا اگر ہمیں وسیلن ہز نظر تھاون فقط وسیل اتکین جناب زہرا سلام اللہ علیہ پنے زندگی مزس کہ یہ سالی مغس کم سنگ خدر پروردگار عالمین سنگ خدر تائی آسیو غشمت کے جناب زہران توی سٹھا سکتی یا اگر او سستی کو انساتن ستی دیتن در رائے خدا شیب ایبی طالب اسمت مشکلاتن ابتدائی زندگی یلی کھاندر کو راست بے شمار مشکلات پتیم ساتن کھاندر گوست
یم سات خاندر گل جناب زهرا سلام الله علیه اس کوس کور چ ورلڈ اس ما دنیا اس ما یاس یہ جور اخ ایس خاندر مش پر دی ما کرن چ زندگی ما اسن اکلٹ کوس کور چ سو اخ جور زندگی ما چ اکلٹ کی می چو بیس گرس ما گچن پنس شوہرس نش سوت امیرل مگر فاطمہ کیا کران کیسے اے فاطمہ علی چھنا چون معشوق دبان علی چھو معشوق مگر ام سن خود چھو اصلی معشوق گس پروردگار عالم تم چھنا ونمود فاطمہ ٹاٹ چیز منز ایز خدا سیز ویت منزن خرچ لن تنال البر حتا تنفقو مما تو وت وین کمال کس حدس تو گچ وین کمال مطلق سید وصل یتامت تو ٹاٹ چیز منزن ات وت منزن کیا کریو چونکہ آرڈر کم سن چس خدا سن آرڈر خدا سن لیکن سن زندگی اس اگر کورن خاندر آسان تمس اگر ونان وی سوٹ وہ زد سو دپان ہے بہ کیا کر پت یپس دپان بس کنی زپس کنی زہرا اگر امس مردس ونان ٹھیک وی سوٹ دہ سمت تم آسان سمت ام من دے دپان بہ کیا کر بہ کیا کر رول ماڈل کتنے مہمانہ گسان مسجد نبوی اس من پیغمبرس نش حاضر پیغمبر ون مہمانہ کہ رٹ امیر المومن دپان بہ رٹن بہ رٹن یل امیر المومن گھر واتان فاطمہ اتا کی جناب کہین نظہ غذا مگر بچن سمت مگر جناب زہرا سلام اللہ علیہ ونن لیکن نعثر ضعیفنا بدم ترجی مہمانس روزن مین بچہ فاقی کیازی مہمان چو خدا سن بدم ترجی امس بدم امسی بدم امسی دپان اک دو گو جبریل نازل جبریل گو نظر رحمت للعالمین دس اے پیغمبر اے پیغمبر جناب زہرا سلام اللہ علیہ ون خدا چی ونان فاطمہ ون کیا گچھی چھک تت کمالس وچمز چون جائیگاہ چون منزلت یہ بلند سو ون کیا گچھی سلم کی ہیک فرام جناب زہرا کیا ونان دپان چھس بابا میون دل چھو عشق خدا سیت پور مے چھن کن چیز یہ عشق خدا سیت پور امی چھن معشوقی کان امی چھن معشوقی کان یہ وت یہ ژانڈ تت چیزس یا دلس من خدا جائے آس رٹم تر دلس من ہوں کان چیزا جائے رٹت کان چیزا جائے رٹ لہذا جناب زہرا سلام اللہ علیہ یمن مشکلاتن من ترجیح دیوان یہ مالا چھس یہ کیسا چھس یہ کر بہ خرچ کیا فی سبیل اللہ یہ کر فی سبیل اللہ خرچ کہ خدا چھو ونان معشوق چھو ونان معشوق چھو ونان فاطمہ علی چھو تنہا معشوق چھو ونان فاطمہ علی چھو تنہا ایز شوہر چھن سے بچاؤن ایز اسی ولی ہے خدا فاطمہ وقت قیام کر فاطمہ وقت کھڑا گس فاطمہ وت جہاد تبعین کر یعنی سہ جہاد
بیان کر واتناو مسجد نبوی اسمز گس گر پت گر گس گر پت گر گس کیا جی چون لکڑ مسئلہ چون لکڑ مسئلہ کی ولایتک مسئلہ چون لکڑ مسئلہ کی اچھ ہم سادن کام ونان چھ ولایتس دفاع کرن اچھ باسن شمشیر اتن کی تلنی ولایتس دفاع کرن یعنی ولایت نظامی ولایت فقی ولس بروکن تراون دنیا از بروکن تراون لیبرل ڈیموکریسی تے نظام ولایت فقی آکھے کس بروکن تراون پتہ یمی کی فوائد تے یمی کی دفاع وات وقت کن کر دفاع یت کن پیلی زبان سیدن نیرد خود با نیرد مسجد نبوی اسمز خود با سیمن نشن دور چلک سیده باک بکترا ایمن سے کات بکرن کات یک کر اگر امیز سیدن یک کر اگر امیز سید بیداری گشی کر جیسا جناب زہرا سلام اللہ علیہ انصار ہن زنان برون کہنے لی ونان چک دبان چک افسوس اگر علی یہ ہے برسر اقتدار اگر علی خلیفہ بنی ہے اگر علی علیہ السلام اسی منصب آسے دتمود اہی عدالت گچے یہیا ظلم روزین یہ مظلوم آسان تمن میلے سائرنی حق لیکن یہ قرون فساد رود اندر یہ فٹ اور یہ والی سار سی گوتی گوتی سو فساد رود تیت تھی سو فساد رود تیت تھی بشریت چون کیا نس در بدر بشریت چون کیا نس ستونزا اسلامی ملک چن ہے کام ان کیا نس اسرائیل اس مقابل کہیں تھی کری بے بس ہے بے بس ہے کہہ جے اک چیز ہو سوس نظام ولایت تو اچھو یہ میں نظام ولایت اس پت پت چھ سویا قوم چھ دفاع کران کات فلسطین اس سویا قوم چھو دنیا کے نمن استقبار مقابل کھڑا گا سان سویا قوم چھ امریکہ اس مقابل کھڑا سویا قوم چھ یورپس مقابل کھڑا گا سان والاو چھ تمن یمنی کن پانن بیچارن کہا بیلڈنگ آشن ٹھہریت والاو چھ تمن بیچارن گزا تیمی آئی چھنے والاو چھ تمن پانی مشکلات چھ والاو چھ تمن ننوار چھ ننوار چھ مگر ولایتک خدا چک ونان ولایت اس کریو دفاع خدا چک ونان ولی فقی چو ونان ولو چو تای مشکلات چو ولو چو حزب اللہ تای پریشنی چو ولو چو حجد شعبی تای پریشنی مسائل چو لیکن ولی خدا چو ونان فرنٹ لائنی پیٹیو ولی خدا شاز وچھو یہ لئے واقعا سے شہید مترین کچھ میں پیوان بار بار لکھان چھو یہ لئے خدا بوڑ چھو گسان سلیم چیز چھو گسان پانے سلیم چیز لگتا علی اکبر یہ چا شخصیت چھو گسان خدا اس مقابل لکٹ سید شہدا سنز یہ چا بڑ عظیم شخصیت خدا اس مقابل کیا گسان ربنا تقبل حاضر قربان ہے قلیلا یہ لکڑ قربانی کر دکو یہ لکڑ قربانی بڑ چھنا یہ لئے خدا علی سندھ نظر انتال بوڑ چھو گسان جناب زارا سلام اللہ علیہ سندھ جسم نازنین اسی شو فرمان خدا یہ لکڑ قربانی کر دکو یہ عظمت ہے یہ لئے خدا اس عظمت چھ بڑھان تیل چھ حماس اس یہ من گرن مز دادا بابا کھان وڑی کھان گئی تبا
کتیا گئی شہید گرن منزن لیکن ہم کیا کران ہم دعا منگا ہم دعا الحمدللہ الحمدللہ کیوں ایسی ہم شاید یو یتن ونن بابا اسنا چون اولادن سید امی کتری اشک کرم اشتراون خدا اشک کرمت اشک خدای سید تیمی خدای نمون که ولایت شو چلی تیمی خدای نمون بیت المقدس شو خطر ام خدای نمون که اگر نه توی کھڑا گچو سالم امتی اسلامی از کرن کیا ختم لذا کیا بات آن مٹھائی بگران مٹھائی بگران خوشی من آن خوشی من آن ویلی اوش اشو معمولا کنش گسان کنش انسید بشتی مزن کی امی اینی شامت امی امی حماس بوشو تای تای بوشو حماس کان وی شکایت کری کان دے بی امینو بوحرار کان دے میں گرون مکار کان دے میں مر رہن بندہ بوت کان دے پانس آس بچ کرن کان دے بی گزا کرن کھلی کوئی نہیں کیوں یہ معاش کا اسوہی خدا ان کی امان چھو معرفت امی آئے مون گسی معمولی کی مون چکا سان دپان اسی اسی آرام اس منس ایمی کیا سکور ایسی نا تو اس ایسی کیا ایسی اچھو معبود زین اچھو معبود مکان اچھو معبود گرد اچھو معبود زمین اچھو معبود بدن اچھو معبود نفس لیکن حماس چھن معبود گوڑ کی حماس چھن گزا حماس چھن بیلڈنگ حماس چھن اولاد حماس چھن نفس حماس حزب اللہ انصار یمن اگر معبود چھو سچو پروردگاری اکسلا تاک پھر تو بیاک اکسلا تاک پھر تو عزیزو بیاخر صلوات پر دو اللہم صلی اللہ محمد استقامت یس آک اہم چیز جناب زہرہ سنجھے زندگی استقامت استقامت پائیداری پائیداری امی ولایت خطر امی اسلام خطر اچھ مشکلات اچھ سختی اچھ بحران لیکن جناب زہرا سلام اللہ علیہا چیم کھڑا گسان کھڑا گسان جناب زہرا سلام اللہ علیہا چیم امی دین خطر امی اسلام خطر امی ولایت خطر یہ چھو بدقسمتی واللہ چھو بدقسمتی واللہ بچھو اس راوان کتیا خبیص و نفس شتم انسان یم یوتا ولایتک بہار ورلڈس وچانچ یم یوتا مکتب اہل بیتس اسلام اس بہار تم پت چھو ولایت سیتن یمن بیمر یم دوئی تم پتن پتل پتل چی اچھو وچھان ان ولایتن قدواتنو یا عالم لیکن یہ استقامت یہ جناب زہرہ السلام اللہ علیہ استقامت جناب زہرہ السلام اللہ علیہ تماچ کے جناب زہرہ السلام اللہ علیہ زمین اس پیٹ پہ جناب زہرہ السلام علیہ مسجد نبوی اس مز گئی کھڑا تھا وقت سٹا مشکلات لے میں مگر یہ استقامت ہو تو بنا یہ میں اعتقادی مسئلہ ولایت میں اعتقادی مسئلہ امامت میں اعتقادی مسئلہ اگر یہ امامت ڈوبے اگر یہ اعتقاد میں ان کمزور گچے بشریت گچے نابود
مے چھ قیام کرن مے چھ کھڑا گژھن حسن حسین وتھو مے سیتن پنے ددی عاشق ضرور ونمت کوت چھ گژھن اس وتھو یت مدینہ سپیرو گھر پتہ گھر یمن پاو یاد گدیر شاید مادی کہاں گو عزیزو گھر پتہ گھر چھ پھیران جناب زہرا لیکن کانہ چھنہ دروازے اللہ تراو کانہ چھنہ رسول سنز کوری دروازے اللہ تراو ٹائم گو نہ زیادہ وری واد گئی نہ ونی گو نہ رسول اس یم دنیا زیادہ کال گمتس لیکن آج چھنہ اخ تہ نیران حضرت زہراس ونان سہ چھ صحیح ونان حضرت زہراس ونان ایس گواہی چھن قبول اسی کین حسین سنز گواہی چھن قبول امام حسن سنز گواہی چھن قبول جناب زہرا سو معصومہ سو اسوہ حسنہ سو رول ماڈل چون گواہی چھن اس قبول لیکن عزیزو ام پت جناب زہرا یلی حالت وچھان یلی وچھان امت مائی یلی وچھان کان چھن ولایت خطر کھڑا گسا یلی کان وچھان کان چھن اسلام بچاون خطر کھڑا گسا جناب زہرا گری آسا مر علی اندر کنی آسا امیر المومنین اندر کنی آسا کیا اصحاب تی اندر کنی آسا مظلومیت آسا کان چھن برو کن پکان بلی پکان چھ برو کن جناب زہرا سن گر مگر کیا ہے مشہل ہے تم یم ات گرس نار چھ دیوان تم یم ات گرس لت چھ لایان جناب زہرا یوان درو دیوار درمیان عزیزو مے چھن پائی جناب زہرا اس کیا اس بنیو مت تم سات مے چھن پائی جناب زہرا کس فریاد اس دت مت جناب زہرا اس کیا اس گم تم ساتن یل پتر اس پمز عزیزو جناب زہرا یل پتر پی جناب زہرا اس گو محسن شہید اللہ اکبر عزیزو اللہ اکبر عزیزو ایک غازی چو ما جاؤ تائی تی گو نا اولاد شہید ایک غازی چو ما جاؤ تائی چو پیٹ بمبری کران تینن گرن جان نار دیوان توی مواری آو توی شہید گوی و لیکن میاد تیجو گزی کیوں شودو توی گونا پانس آز بچنا لیکن اچھے اعتقاد جناب زہرا سپیٹن اتکن جناب زہرا کربلا ووس تیتے کنی آسی گزا ووس مز ایمان بچ آسن اتس کے تل مز اتکنید زمام زمان کربلا واتان جبرت وریه تیتے کن آج امام زمان ووت مود کود گزی کنی من شودان گزی کنی من ماجان گزی کنی من مظلوم بچان یم تریش اچ یم بچ اچ عزیزو اللہ اکبر عزیزو ای یلی جناب زارا در دیوار از در میان آئیے پتر چی پیوان موسن چی شہید گسان شیرے خدای چی ریس مان کڑت کڑا اللہ اکبر ولی خدا اطاعت کہتی ہے خلیف کہتی ہے ودی اس گھر سی مز روزن آرام ساندی اس روزن مگر امس ریس مان کری تو پکناوان جناب زہرا پت پت پکان فرماوان ابل حسن ترو یونیل لیکن بے کسی حسینن کیا آشی کرمت خود امساتن امام حسن مجتبان کیا آشی تم ساتن کرمت تم آشی ماجز مظلومیت وشمت آواز آشی جناب زاران دیتموز میانی بابا ازبت کم ستم ای بابا امی کم ستم ای بابا ای حسن محسن کرم شہید بابا
Başa dar devaran darmiyan baba. Aliya kuduk resmar kadıdı baba. Pahalı vafı drovam baba. Sayalım Allah'ım.